لوگ جکے باہر دے تقریباً باہر دے ساڈے مان رکھی دے انہاں دے تے 2 لاکھ دا کم سنا ایک شرط اے میں پکانا تے تو بھکی دا وانا تو آکھیاں بھائی من تے مٹی والا دے میں کی کراں کمارے لڑن لمبو ان دے کر ان تے ناس پاٹ گا نہیں کر کر کیس بنائے سی ہاں بڑا مان ایک مان ہے تے لوک نے نہ مان ان مان تو ریت بھر گئے جبرا ٹپا ہے اس کا گال کی تے مگال کر ہوں میں